بچہ دامن چھڑا کے دوڑ گیا مڑ کے کہنے لگا پاپا رکھے اپنا پاکستان کون میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا میں کھانے بغیر بھی رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکتا نالے دوڑ دا جا رہے نالے مڑ کے کہندے صدا وسدا ربے تیرا دوبارہ یا صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ کتے ہوندہ قریباں دا گزارا یا رسول اللہ بالکل کم بیٹھ گیا زرگر صاحب کہہ رہے سن کہ حضرت دائی قلبی والا واقعہ ضرور سنانا ہے وہ بھی حسن مصطفیٰ سرکاریں جی گزرے مدینہ طیبہ میں چوتے سامنے نوجوان دسیا جدہ نام دائی قلبی اتنا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندنے کہ اپنے چہرے تے نقاب رکھتا سے کہ کوئی عورت حسن ویخ کے فتنے چھ مبتلا نہ ہو جائے علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندنے اتنا حسین ہے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھا رستہ اڑیک دیا کہ کدو گزرے تے ویخ لے جائے او کنہ کو سونا بے گا اکاڑے والے ہو جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا آج ہر نوجوان دا دل کردہ میں سونا ہو جاؤں او دا دل کردہ میں 17 جی ڈی دی گلی چو گزرا تے لوگ کہنے منڈا بڑا سونا وہ اپنے چہرے تے کریم بھی لگاندہ ہے فیشل بھی کراندہ ہے پالش بھی کراندہ ہے بس میں سونا ہو جاؤں مگر ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تُسی اپنے چہرے تے لکھاں روپے لگا لو ہو رہے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے محمد دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے تو نقل تے سونے دی مار دنیا دا امتحان ہوئے نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے ٹیچر و بچے کلو پیپر کھو لیندہ ہے تے اوپر لکھ دیندہ ہے بچہ فیل ہو گیا کیوں اے نقل مار دا پھڑیا گیا معلوم ہو گیا دنیا دے پیپر چے بچہ نقل مار دا پھڑیا جاوے فیل ہو جاندہ ہے تے جڑا قبر دے پیپر اچ محمد دی نقل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاندہ ہے جب پاس ہونا چاندے ہو تے نقل کملی والے دی مار کے جاوے وہ سونا لگا میرے نبی نو تے رات نو نبی کریم نے سجدے چو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ دحیت قلبی نو ایڈا سونا بنائے تو دوزخ چا ساڑن نہیں بنائے انہوں میرے غلامی عطا کر منو جنت تبارس بنا دے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں رات نو دعا کی تھی صبح داہیہ قلبی روندہ ہی میرے نبی دے قدمہ چاہ گیا تے کہنے لگا یا رسول اللہ اے مدینے دے نواح دے اندر میرا گاؤں تے 700 افراد دے قبیلے دا سردارا سونا بھی بڑا چودر بھی بڑی پھلان دے باغان دا مالک ہے عرض کردہ میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجا نبی پاک نے اللہ دی وحدانیت تے اپنی ختم رسالت دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی میں کلمات پڑھ لواں مگر میں گناہ اتنے کتنے تیرے رب نے میں معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے رو رہے میرے آقا فرما ان کے رو نے عرض کی تھی سونیا ایک گناہ یاد ہے تیرے رب نے اور معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی سید عالم میں جڑے قبیلے دا سرداراں سی پتر پالے نیاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دے یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آئیں میرے نبی زارو کتار رو پہ آج بھی کئی ظالم لوگ ایسے نا کسی دیگر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہومن تے کہندے نے بڑا افسوس ہویا تو ہڈے گھر پھر بیٹی پیدا ہو گیا بیٹی پیدا ہو جاوے تو ماں گھبرا جاندی ہے جڑی خود ماں ہے بیٹی وہ گھبرا جاندی کہ میں نے لوگا میں نے مارنے تیرے گھر بیٹی پیدا ہو
یاد جو چند مہینے پہلے ایک میاں والی دا نوجوان جن نے 7 دن دی اپنی بچی نو 5 گولیاں مار کے قتل کر دیتا، کہنے لگا پتر کیوں نہیں ہو گیا؟ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن وچ دھیاں دا ذکر پہلے کیتا تو پتراں دا ذکر بعد وچ کیتا۔ اللہ نے قرآن مجید فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرماتا قیامت نو بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو بیٹی دا کوئی جواب نہیں ہوئے گا۔ داہیہ قلبی عرض کی تھی یا رسول اللہ میں 70 بچیاں زندہ دفن کی تھی۔ میرے نبی ہیں جو روئے کہ جو میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے دانے گردے نا جو میرے نبی دے آنسو گردے۔ جبریل امین نے آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ رو نہ تے انہوں کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے تے آئندہ نہ کری۔ داہیہ قلبی پھر رو رہے حضور نے فرما ہون کیوں رونا؟ عرض کی تھی سید عالم عجب ایک گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے دور دراز علاقے کسے کئی سال دی تجارت لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تو زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تو کئی سال دے بعد میں گھر آکے جدو دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے کدے غور کیتا جے نا بیٹیاں نو پیواں تے بڑے ناز ہوتے عید دن بھی آ جاوانا تے ویران تو کپڑے نہیں مگ دیاں ابو کو لو مگ دیاں کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ ویر تے انکار کر لیں دینے پر باپ بیٹیاں نو انکار نہیں کرتے۔ تیاں دا مان باپ ہوندے کو بھائی جھڑک مار دے بے نا بہنوں تے باپ کہندہ نہ مارو جھڑکاں تو اڈا کی کھڑی ہے یہ پیو جے جھوندہ ہے۔ اس ویلے بیٹیاں دل چکل دی یا اللہ میرا پیو جھوندہ ہی رہے۔ تیاں دا مان باپ ہوندے نہیں تے پوچھ کسے یتیم بچی کو لو باپ دی قدر کی ہے۔ بچہ اپنے باپ نے بازار چو گزر جاوے تو انہوں انج لگ دے جو سارے بازار دے کھلونے میرے دے کیونکہ ابو میرے نال میں جیرے کھلونے تے ہاتھ رکھے میرے ابو نے خرید دے تے جڑا ہو بھی یتیم کو کسے دے بچے نو تھپڑ مارے ہو کہتا میں ابو نو دساں گا کیونکہ بچے نو پتا ہوندہ میرا سب تو بڑا محافظ اللہ رسول دے بعد میرا باپ ہے تے یتیم کیوں دسے؟ میری ملت دے نوجوانوں سے بچی نو اپنے باپ تے خورے کنے کو مانسان کے جدو دائیا قلبی پوچھا نا تو کون ہے؟ وہ بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی میں بابا دی بیٹی ہے، میں اپنے ابو دی بیٹی ہے، میں گھر دے مالک دی بیٹی ہے۔ باپ پردیس ہوئے تے بچے انہوں خیال ہوندہ جدو بابا نے ہونا کھلونے لے کے آمن گے جوڑے لے کے آمن گے بابا میرے واسطے فلاں چیز لے کے آمن گے۔ وہ بچی نے بھی تے کچھ سوچیا ہوئے گا کہ بابا نے ہونا تے میں پیار کرنے گیا آگے جنہیں جب باپ ویکھے نہیں پوچھا تو کون تے آکھیا میں سے گھر دے مالک دی بیٹی ہاں میں اپنے ابو دی بیٹی ہاں۔ داہیہ قلبی عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھیا کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے تے رو کے کہن لگی دایا مارینا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی سونیا بچی دی صورت میرے ناول مل دی ہے اینی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگاؤ لواؤ پھر خیال آیا لوگاں رکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یا کھیلو تیار کر دفن کرے آواؤں کوئی میں نو بیٹی دبا پنایا کھیں عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مارینا
ਇਹਦੀ ਮਾਂ ਮਰ ਜਾਏਗੀ ਬੜੇ ਚਾਵਾਂ ਨਾਲ ਪਾਲਦੀ ਰਹੀ ਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਬੀਬੀ ਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰਿਆ अपनी बेटी नू लैके जंगल वाल जा रहा वो बेटी रात मेरा मुंह चुमदी है मैनू प्यार कर दी है नाले कहदी है बाबा किते टुर गया से मैं ते तेरियां रावां वेखदी रही हूं मैं तेरियां उड़ीकां करदी रही हूं अर्ज कीती सोहणिया मैं बच्ची नाल बोलदा ही नहीं कहन लगी बाबा आ गया खिलौने लै दे बाबा जोड़े लैके नहीं आया आजा नवे जोड़े लै दे मैं कदे नाउण के नहीं गई कहती सा बाबा आउण के नाउण के जावांगी आजा बाबा नाउण के चलने अर्ज कीती सोहणिया मैं बच्ची नाल बोलदा ही नहीं ओ बच्ची नू बाबा दे चा चढ़े होए ने अर्ज कीती सोहणिया मैं बच्ची नाल बोलदा ही नहीं ओ बच्ची मेरा मुंह चुमदी है प्यार करदी है अर्ज कीती सोहणिया जंगल आया बच्ची नू धुप्पे बिठा के ओदी कबर खोद रहे आओ ओ बच्ची अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ करदी है मैनू पानी पिलांदी है नाले कहदी है बाबा समय आ जाओ बड़े साल थके आया है आजा घर चलने अर्ज की सोने मैं बच्ची नल बोलदा ही नहीं औलादा वाले अद्धी रात वेले अज भी बाप घरे आवे पुत्र सौ जांदे ने अज भी धिए प्यों दियां रावां उड़ीकदियां होण अज भी बाप घरे आवे कोई नसीबा वाला पुत्र बाप दे सीने लगदा होए अज भी धिए दौड़ के प्यों नूं जफे मार लैंदियां होण अर्ज कीती सोहणिया कबर तैयार होई बच्ची करीब आई नानू कबर च धक्का मारे बच्ची दियां चीखां निकल गईयां मैं मिट्टी पांदा रहा ने निके निके हथ जोड़ ले कहन लगी बाबा मरी ना मैं ते तेरियां रावां वेखदी रही वे बाबा मरी ना मैं ते तेनू वाजा मारदी रही वे बाबा मरी ना ये मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी मैं बाबा मरी ना मैं खिलौने नहीं मंगदी बाबा मरी ना मैं दान के भी नहीं जाती बाबा मरी ना मैं जोड़े भी नहीं मंगदी अर्ज की सोहणिया मैं मिट्टी पांदा रहा ओ बाबा बाबा कर दी रही कमली वालिया मेरी रातां दी नींद मुक गई आओ मेरे दिनां दा आराम खत्म हो गया अज भी रात नूं लैटना कन्ना छुदियां बाबा बाबा दियां आवाज़ां आउंदियां ने अर्ज की सोहणिया ने निके निके हथ जोड़े कहन लगी बाबा ये भी नहीं कहती मरी ना तेरी बेटियां मार जाओ पर जाती वार दस जाओ मेरा कसूर की है अर्ज की सोहणिया मैं मिट्टी पांदा रहा बच्ची दफन होंदे वेले करने आसमान वल वेखे आओ कहन लगी नीली छत वाले आओ इन्हां बेटियां नूं पैदा क्यों करना है कदों तक मरदियां रहांगी आओ कहन लगी रब्बा सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नूं सीने नाल लाउणा है कहन लगी बे आने वाले आओ जरा जल्दी आ जा धियां मर चलियां नी अर्ज की सोहणिया बच्ची दफन हो गई मेरे आका ना रोए करे हो गई सहाबा धड़ा मार के रो रहे किसी ने आके दाइया चुप कर जा क्यों पे नबी नूं रुलाना है फरमाया दाइया आओ एक बारी फिर उस बेटी की गल सुनाओ जेड़ी मुहम्मद दी उड़ीकां करदी टुर गई दाइया कल भी दूसरी बारी गल सुनाई ते फरमाया एक बारी फिर सुना तीन बारी गल सुन के मेरे नबी फरमा सुनो जेड़े बेटियां नाल प्यार नहीं करदे मेरे आका फरमा जिन्हों रब 3 बेटियां देवे एक हदीस च फरमा 2 बेटियां देवे इमाम तिरमिज़ी फरमाते मेरे नबी फरमा जिन्हों रब 2 बहना देवे यानी जिद्दे ते बहना ते बेटियां दी जिम्मेदारी आ जाए
فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے. فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی. جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی. نبی پاک آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی. نبی پاک آئے تے باپ جنت دا دروازہ بنیا. نبی پاک آئے تے نیک بی بھی جنت دی ساتھی بنی. حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹا بن گئیاں. بس جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی لوکو تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی. جدو لوگ بیٹیاں دفن پہ کر دے سننا محمد دی بیٹی فاطمہ ہوندی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جائے. میرے نبی نے بیٹی دا پیار تے بیٹی دا محبت تے بیٹی دیا شفقت دسیاں. میرے نبی لوگاں دیاں بیٹیاں دفن ہو رہی ہیں تے حضور اپنی بیٹی نو آ کے اٹھ کے کھڑے ہو جائے. حاتم تائی دی بیٹی آئی تے قیدن بن کے آئی. سر تے دوپٹہ کوئی نہیں. نبی کریم نے اپنی کملی مبارک دے سر تے رکھی تے پوچھن والے عرض کی تھی کملی والے تے کافر دی بیٹی ہے. فرمایا پھامے کافر دی ہے تے بیٹی نا. فرمایا ہے تے بیٹی نا دے سر تے چادر دے کے قیامت تک آن والی امت دی بیٹیاں نو دسنا چاہنا کہ میں محمد جے اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں تیاں تے بھی نہیں ویکھ سکدا. جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی. میری ملت نوجوانوں بس آخر تے دعائے اللہ تعالیٰ میری تواڈی حاضری نو قبول